ہائے اللہ، کتھے رہ گئے نیں؟ کدوں دا گٹر کھولن والا بھیجیا لین، ایہنے وی اج ای بند ہونا سی۔ ایہنوں ویکھ ویکھ کے تے میرے اپنے سر چ پیڑ شروع ہو گئی اے۔ گند خانہ۔ اتوں امی ابو آن والے نیں۔ امی دی تے اگے عادت اوداں دی، اوہناں نے تے ویکھ لیا تے اوہناں نے آندے ای مینوں شروع ہو جانا وی توں کم کوس ایں، توں نکمی ایں، توں نہیں کم کردی صفائی۔ اللہ، اللہ کرے ایہناں نوں اج کوئی گٹر کھولن والا لبھ جاوے۔ آ جاؤ، کتھے رہ گئے او؟ اینا ٹائم ہو گیا۔ آ گئے؟ آ گئے آں۔ کتھے جے؟ کون؟ جیہنوں لین گئے سی۔ اوہ نہیں لبھا۔ کھجل ہو گیا میں، پتا، 2 گھنٹے میں گلی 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 پھریا واں۔ اک وی نہیں لبھا تہانوں گٹر کھولن والا؟ کوئی نہیں لبھا؟ مینوں ادھا وی نہیں لبھا، توں اک دی گل کرن ڈئی۔ وے اللہ، تے ایہدا کی کرنا جے ہن؟ ایہہ کون کھولے گا؟ ایہدا کی کریے؟ میں تے ہالے کچن وی صاف کرنا، امی ہونی آن والے نیں۔ ویکھ ویکھ کے مینوں نا آوازاری ہون ڈئی، کریچ آن ڈئی مینوں، بو چڑھدی پئی۔ تہانوں تاں ہن آن ڈئی اے نا، مینوں تاں اودوں دی آن ڈئی جدوں دا ایہہ بند ہویا وے۔ بند ہویا وا۔ کم از کم بندہ ہتھ پیر ہلا لیندا، اتوں اتوں تے چک لیندا وا۔ اتوں، او نہیں، ایویں گٹر بند اے، باہر والا وی بند اے، سارا ای بند ہویا جے، مین وی بند ہویا جے۔ ایتھوں خالی کرن دا مینوں فائدہ ای کوئی نہیں ہیگا، مین تے بند اے۔ کنی واری میں تہانوں کہنا ہوندا کہ جدوں وی صفائی سفوئی کردے او، دھیان رکھیا کرو، کوئی چیز نہ ٹٹ جائے۔ ہن بیڑا غرق ہو گیا، ہن نہیں لبھدا پیا، میں کی کراں؟ اوہو جان، میں اگے اینے وڈے برتن دھوتے نیں، کل میں مشین لائی سی، کپڑے دھوتے نیں، اودوں نہیں بند ہویا تے ہن ای بند ہونا سی۔ ویکھ لو، ہن پروہنیاں دے آن the time دیکھ لو۔ بس توں مشین دھیان نال نہیں نا ویکھیا ہونا، کوئی جراب جروب ٹر گئی اے، اوہ بند کر دتا وا۔ ہن لڑو نہ، ایہدا کوئی حل سوچو کہ ایہدا کرنا کی جے، کون کھولے گا گٹر؟ مینوں آپ نہیں سمجھ آن ڈئی۔ چل، اوہناں نوں روٹی باہر کھوا دیاں گے۔ کنہاں نوں؟ کمال ای ہو گئی۔ تے میں جیہڑا سویر دی کھانا بنان ڈئی آں، کی کری جاندے او؟ اینا وڈا کھانا کتھے کرنا جے فیر، جے اوہناں نوں نہیں کھوانا تے؟ اوہناں نوں نال پیک کر دئیں، گھر لے جان گے۔ کتھے؟ اپنے گھر لے جان گے شام۔ خدا دا ناں منیا کرو، کی ہو گیا تہانوں؟ ایڈی دوروں شہروں ساڈے آئے نیں ساڈے گھروں روٹی لین۔ میں باتھ روم ذرا چلاں۔ کتھے؟ بس کتھے باتھ روم چلے؟ اگے بند اے، کی کری جان ڈئے او؟ اوہ وی بند اے۔ تے سارے ای بند نیں نا، مین گٹر بند اے، کہہ تے رہی آں۔ پتہ نہیں کی بچیاں نوں کھوانی اے تے توں کی کھانی اے۔ نہ روز روز نان لیایا کرو تے نہ ایہہ سیاپا بنے کرے۔ بند کر چھڈدے او ہر شے۔ ہن ایہدا کوئی حل سوچو، حل سوچو ایہدا کچھ، کی کرنا جے؟ ایہدا حل ہن میں کی سوچنا، مینوں دس نا، میری سمجھ نہیں آندا۔ مینوں میری گل سن، ایہدا حل اکو ای آ۔ کی؟ اوہناں نوں کہہ دے کہ اج نہ آؤ، اگلے ہفتے آئیو۔ نہیں، نہیں۔ اودوں تک کھل جائے گا، سویرے میں لے آواں گا۔ کداں دیاں گلاں کر رہے او؟ ایڈی دور اوہ میرے شہر چ آئے نیں تے میں اوہناں نوں کہواں کہ میرے شہر چ آ کے تے تسی واپس چلے جاؤ، نہ آؤ۔ کوئی خدا دا ناں منو، کتے عزت بنائی وی رہن دیو کتے تھوڑی جنی۔ توں عزت بنا لے فیر۔ جلدی کرو نا، امی آ گئی، اوہنے مینوں بولن شروع ہو جانا۔ امی دا تہانوں پتا تے ہے اوہناں دی زبان دا۔ تے میں کی کراں، گٹر بند اے، پانی باہر اے، میں پی لواں؟ پی جاواں میں؟ میں ایہدا کی حل کرنا؟ گھر نوں توں استعمال کرنی اے، گٹر ایہہ بند ہوندا تے تیری وجہ توں ہوندا، میری وجہ توں تے نہیں نا ہوندا۔ میری وجہ توں؟ میرے کیہڑا انج کوئی وال ڈگ ڈگ کے تے اوتھے جان ڈئے نیں؟ ایہہ تہاڈے وال ڈگ ڈگ کے تے گٹر بند ہویا۔ آ میرے وال؟ ہاں جی۔ جیہڑے رہ گنتی چ 90 گئے نیں۔ اپنیاں لٹاں دی گل کر، ایہہ جیہڑیاں نیں، ایہہ لمیاں، ہانڈی چوں اوہ نکل آندے نیں، روٹی پکاوے اوہدے چوں وی ایں نکلدا، واش بیسن چ وی ایہی وال ہوندے، ایہناں والاں دی وجہ توں گٹر بند ہوندے آ۔ گل سنو، میرے شیمپو ہوندے نیں، میرے تے اگے انج لنگھ جاندے نیں۔ ایہہ تسی دیسی صابن نال سر دھوندے او، تہاڈے وال جھڑ کے تے پھسدے نیں۔ بحث نہ کرو ایس ٹائم، مینوں کچھ دسو ایہدا کوئی حل کرو، ایہنوں گٹر کڈھو ایہنوں۔ کون کرے گا ہن ایس ٹائم کی؟ مینوں نہیں پتا۔ جان۔ ہن کی ہویا تینوں؟ میری گل سنو۔ تیریاں گلاں سن سن کے تے ایس نوبت تے آ گیا میں۔ میری گل سنو نا، کوئی نہیں نا لبھ رہیا اج گٹر والا۔ تے اپنے گھر دا کم اے، سیانے کہندے نیں اپنا گھر پہلے ویکھی دا ہوندا۔ صحیح کہندے نیں۔ تے ظاہری گل اے، صفائی نصف ایمان اے۔ بالکل، ایہہ تے گل صحیح۔ تے میری گل سنو نا، تسی کھول دیو گٹر۔ ہیں جی؟ میں؟ ہاں جی۔ جان، اپنے گھر دا کم اے، کیہڑا کسے نے باہروں آ کے کرنا؟ ہن نہیں جو لبھ رہیا، ہن تے بندہ کتھے جاوے؟ پروہنے آن والے نیں نا۔ میں کھولنا گٹر؟ پاگل ہو گئی توں؟ اسی کیہڑا کسے نوں دسنا وے؟ او میں باہر دا بوہے نوں کنڈی وی لاؤندا کہ کھولنا پیندا وا، تے گٹر میں کھولنا۔ شلوار چ میں لاسٹک پاؤنا، کاہدے لئی؟ کہ نالا کھولنا پیندا، تے گٹر میں کھولنا۔ جا، اللہ دا ناں ای۔ میری گل سنو نا، گھر کیہدا؟ گھر میرا وی اے تے تیرا وی۔ میرا۔ سوہرے کیہدے آن ڈئے نیں؟ سوہرے میرے آن ڈئے نیں۔ تے گٹر کیہنے کھولنا؟ کیہنے؟ میں۔ تے میرے سوہرے تیرے کچھ نہیں لگدے؟ میرے لگدے نیں نا۔ میرے لگدے نیں تے میرے ذہن چ ایہہ آئیڈیا آیا نا کہ تسی ایہہ کم کر سکدے او۔ میں اج تک ایہہ کم کیتا ای نہیں تے میں ہن کتھوں کر دیاں؟ تیرا دماغ ٹھیک اے؟ جان، کچھ وی نہیں ہوندا۔ بچپن چ نالی چوں وانٹے وی تے کڈھدے رہے او۔ کڈھدے رہے آں۔ تے اینا کو کم اے بس۔ تے توں وی تے بچپن چ نالی تے انج بہہ کے تے رس کھاندی رہی ایں نا، تے توں وی کر لے۔ ایہہ کوئی بہن والا کم تے ہے ای نہیں۔ بہہ کے ای ہونا کھلنا وا۔ میری گل سنو نا، ایہہ تے لاؤ نا، کوٹی تے لاؤ نا۔ کیوں؟ نویں کوٹی خراب ضرور کرنی جے، بو پے جائے گی وچ۔ ایہہ لاؤ۔ اوہ کاہدے لئی لاواں؟ لاؤ تے سہی نا 1 منٹ۔ پاگل ہو گئی ایں توں؟ میں جیہڑی گل کر رہی آں، لاؤ تے سہی نا۔ وے، ایتھے لاہنی اے میں؟ پاگل ایں توں؟ جرسی نویں، لاؤ تے سہی 1 منٹ۔ میں لاہنا کیوں آ؟ میں تہانوں بس ایتھے کر دے، میں ٹھیک اے ایتھے۔ کتھے؟ ایتھے ٹھیک اے۔ ایہنوں لاؤ۔ یار، کی توں مینوں مصیبت پائی ہوندی اے، لاؤ، لاؤ۔ ایہہ لے، ٹھنڈ لگن لگ پئی مینوں۔ کچھ نہیں ہوندا۔ تسی کہندے او کہ بڈھیاں ساتھ نہیں دیندیاں، میں ساتھ دینی۔ ایہہ ویکھو۔ ایہدے چ کیہڑا ساتھ والی گل اے؟ ایہہ کی کری جانی ایں؟ مینوں وی تاں کوئی دس۔ ایہنوں کی کرنی پئی ایں؟ گندے نہیں نا ہون گے، نواں سوٹ ضرور خراب کرنا جے۔ تے میں وی لاہ دینا واں۔ کی؟ چابی لاہ دینا میں۔ ہاں، لاہ لو، لاہ لو۔ لاہ لینا، میں وی لاہ دینا۔ ایہہ سگوں۔ لے لے۔ لے لے۔ لاہ لو، لاہ لو۔ لے۔ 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 لے، ایہہ وی لاہ دتا ای۔ میری گل لاہ دتا ای۔ پرانا ٹراؤزر اندر تہاڈا اک پیا اے۔ ہاں۔ اوہ میں تہانوں دینی آں، اوہ پا لو۔ کی لوڑ اے، میں ایہنوں ایہہ چک لینا، ایہہ لے، لے، ایہہ لے، ایہہ لے۔ ہاں، ایہہ لے۔ لے، ہن کی کرنا میں؟ ایہہ وی ٹھیک ہو گیا۔ ایہہ ہن میں نہر چ جاواں، چھال مارن آواں میں؟ نہر چ نہیں جانا۔ ہاں۔ گٹر چ چھال مارنی تسی، گٹر کھولنا اے۔ میں سیٹھ اجمل۔ ہاں۔ گٹر کھولے گا۔ ہاں جی۔ واہ، لکھاں دا کاروبار جیہدا، اوہ گٹر کڈھے گا۔ ہائے ہائے، تے اپنے گھر دا ای کرنا، اپنی کیتی تے ای پانی ڈولنا، کی ہو گیا جی؟ ایہہ میری کیتی نہیں اے، میں دفتر جا کے کرنا واں۔ کی؟ ایہہ تہاڈیاں کیتیاں میرے اگے آؤن ڈئیاں۔ تے ساڈیاں کیتیاں کنے کرنیاں نیں صاف؟ اپنی اپنی آپ صاف کرو، آپ دھو دو۔ ایہہ پھڑو۔ ہاں۔ ایہہ ہور، منہ تے کوئی بنھن لئی کچھ چاہیدا؟ کاہدے لئی؟ بو تے نہیں آئے گی نا؟ میں جنی دیر دا بیٹھا، رچ مس گئی مینوں جیہڑی آؤن ڈئی سی۔ ایہہ کاہدے لئی دتی مینوں؟ گٹر چ اترنا نہیں؟ ایہہ کہندے نال گٹر کھولنا۔ میرا دل کرن ڈیا میں تیرے کھنا کھول دیاں ایہدے نال۔ جے تینوں آپ کیوں نہیں کوئی ہمت کردی؟ کون؟ توں۔ میں تہانوں اپر کھلو کے دساں گی نا۔ اپر کھلوئیں گی تے میں تھلے ہوواں گا، تاکہ رولا پاویں اتوں تے پورا محلہ ویکھے جی کہ سیٹھ اجمل گٹر کڈھ رہیا۔ اسی کیہڑا کسے نوں دسنا وے؟ یار، او یار، ایہہ نہیں نکلنا۔ اوئے، میرے وس دا کم نہیں، میں تینوں دس دتا، میں نہیں کڈھنا۔ کیوں؟ کیوں نہیں؟ ایہدے چ کیہڑی گل آ؟ اپنے گھر دا کم ای کسے باہر نہیں کسے نے کرنا۔ 1 منٹ ٹھہرو۔ گندے ہو جان، ہتھ گندے ہو جانے نیں۔ شاپر پیا، میں تہانوں دینی، 1 منٹ۔ شاپر چ میں کی؟ میں شاپر چول پوا کے لیانے آ؟ شاپر پیا۔ چلاں میلے تے، میں جلیبیاں لینیاں تیرے واسطے۔ ایڈی وی گل نہیں ہیگی، تہانوں پتا تے ہے۔ کھبے ہتھ تے بنھ لو، ایہہ انج۔ آہو۔ بس خیالی پکوڑے ای تلنے نیں، ہور کی کرنا تسی؟ ایڈا کم کی؟ ایہدے نال میں تیرا ڈھونگ مروڑ دینی، میں تینوں دسن ڈئی آں۔ کیوں؟ ہر شے تینوں پتا وا، ایتھے چڑھا لو، انج نکلدا۔ ہائے ہائے، تے چلو اچھا۔ او، آ پھڑ، آ پھڑ، تے سیانے ہتھیں آ ویکھ، کیہڑا حلیہ بنا تا ای میرا۔ میں تینوں مذاق وچ کہن ڈیا تے توں تیار ہو گئی ایں۔ کی؟ او توں کیسی بیوی ایں کہ تینوں اپنے بندے نوں گٹر کڈھن والا بناؤن ڈئی ایں توں؟ تے کون کرے گا فیر، تسی نہیں کرو گے تے؟ عورت دا کی کم آ؟ گھر دے کم کرنے۔ تے میرا جیہڑا کم سی میں کر دتا، میں ہانڈی روٹی کر دتی، کھانا سارا تیار اے، صرف کچن صاف کرن والا رہ گیا۔ ہن ایہہ گند مکے گا تے کچن صاف ہوئے گا نا۔ ہانڈی روٹی کرنا تیرا کم آ تے گٹر بند کرنا تیرا کم آ۔ تے کھولنا تہاڈا کم۔ میرا؟ میں کیوں کھولاں؟ میں تینوں دسن ڈیا، میں کیوں کھولنا؟ میری جان۔ او مینوں نہیں آؤندا ایہہ کم۔ میں دسنی آں نا۔ جتھے مینوں توں دسنا، اوتھے اپنے ہتھیں کم کر۔ ہاں، تے میں کر تے رہی آں، میں تہاڈا ساتھ دے تے رہی آں پورا۔ ساتھ دے۔ میری گل سنو۔ ہاں۔ ہن کی لبھ؟ اللہ خیر کرے، ہن کوئی نویں شے لے کے آئے گی آ۔ نویں شے لے آئے گی آ۔ کتھے میں سیاپے چ پے گیا، کیوں ایہہ گٹر اج بند ہویا وا؟ میں ایہہ لو۔ ایہہ نا، ایہہ انج کر کے نا، ایہہ منہ تے بنھ لو۔ بو نہیں آئے گی نا؟ بو نہیں آئے گی نا؟ ایہدے چوں بو آؤنی۔ آہ کیہدی بنیان؟ تہاڈی۔ آہ مینوں دتی، میں اپنی بنیان بنھنی۔ ایہہ آؤنی اے، منہ تے ساہ گھٹ لیندی اے۔ اوئے، اوتھوں کوئی ہور تے جیہڑی انج انج کر کے چیز آ جا، بریک جیہا دے کپڑا۔ میں لیاؤنی، میں لیاؤنی۔ لیاؤنی آں۔ ہر کم نوں تیار ہو جاندی، اونج میں کہواں تے کدی زندگی چ کم نہیں کردی۔ کیسی فضول عورت میرے پیش آوے۔ ایہہ لا گئی۔ اج میں منگن نوں چلاں۔ ہاں، دے دے لگیا اللہ دے راہ۔ شاباش۔ ہن کتھے دفع ہو گئی ایں؟ ایہہ بنھ لو، ایہہ بنھ لو۔ پرانی شرٹ اے تہاڈی، ایہہ بنھ لو۔ ایہہ منہ تے بنھنی میں؟ ہاں۔ تیرا دماغ ٹھیک؟ ایہہ دھوتی کنا عرصہ ہو گیا، ہر شے توں بو والی میرے متھے لان ڈئی۔ ایہہ وے، ایہہ وی لا دے۔ اچھا، تے تسی کدوں خوشبو والے کپڑے پا کے تے فورٹریس چ جانا اے؟ تسی ایتھے ہی اترنا اے، گٹر چ ہی اترنا اے کہ؟ اللہ، ایہہ کی بنھیا ای؟ منگن ڈیا میں؟ نہیں۔ فقیر۔ او نہیں، کھبے ہتھ دا تہانوں پتہ ہر بندہ ہی چوڑا، کوئی ایسی گل نہیں ہیگی۔ ایہدے نال ہی کھولنا تسی۔ تے توں کھبے ہتھ دی چوڑی کیوں نہیں بن جاندی؟ میری چوڑا بنن نوں تینوں بڑا شوق آ۔ میری گل سنو، اچھا، تہانوں میں عینکاں لیا دینی آں۔ عینکاں مطلب؟ اوہ نہیں جیہڑیاں اوہ تہاڈیاں سوئمنگ نہیں کردے پا کے جیہڑیاں؟ ہاں۔ اوہ پا کے اترنا، اوہدے نال تہانوں ہر شے نیلی نیلی نظر آئے گی۔ کتھے اترنا؟ اوتھے گٹر چ۔ گٹر چ میں سوئمنگ کرن جانا؟ ہاں۔ پاگل ہو گئی؟ اوتھے مینوں نیلی شے کتھوں نظر نہیں؟ ہر شے، ایہہ گھر والے چوں کالخ تے تھلے کی بیڑے غرق ہونے نیں۔ میری گل سنو نا، تہانوں پتہ پچھلے ہفتے میری انگوٹھی وی ڈگی سی ایہدے وچ، ڈگی سی نا جدوں تسی مینوں بڑا بولے سی۔ ہاں۔ اوہ وی لبھ جائے گی، تہاڈی جیہڑی گھڑی ڈگی سی اوہ وی لبھ جائے گی، کچھ نہ کچھ لبھے گا ضرور۔ اوتھوں؟ اوتھوں، گٹر دے وچوں۔ پکی گل؟ ہاں۔ ویکھ لئیں۔ میں کہہ تے رہی آں تہانوں۔ چیراں بڑھا کے پہلے میں باہر والا کھول کے آؤں۔ تیں باہر والا کھول لو۔ لوکاں دے کیہڑی گل اے، لوکاں دے کیہڑا منہ پھڑے جاندے نیں۔ نالے مینوں سوٹی وی دے ہوئی۔ کیوں؟ رسی لے کے آویں۔ اچھا۔ تھلے بڑا مال گودام ہونا، پھس نہ جاں، دلدل ٹائپ ہوئے گا کم۔ اچھا، مینوں ایہہ روٹی وی بنھ دیاں تہانوں نال؟ بلکہ چھڈ دے۔ ہاں۔ میں اوتھوں نا، مینوں ڈونگے وی دو دے دے۔ کاہدے لئی؟ اوہدے چ میں کوفتے کوفتے کڈھ کے تینوں دیاں گا، رکھ دئیں اوہناں دے اگے۔ نہیں، نہیں۔ چھڈ دے، میں کہندا پیا اوہ تن ڈونگے دئیں۔ بس تسی نہاری وی لبھ جانی، نہاری وی لبھ جانی اوہدے وچ۔ میں تہانوں کہہ رہی ہاں کہ تہانوں ون سونے، تسی نہاری دی گل کرن ڈئے او، ون سونے ناشتے، کوئی ایدھروں آ رہیا، کوئی اودھروں آ رہیا، کوئی اودھروں آ رہیا، تسی کھاؤ۔ کھانا کیوں؟ ہاں۔ پاگل ہوئی توں؟ تے کی کرنا؟ اکٹھے کرنے، میرے سوہرے نہیں آ رہے؟ کیہڑے؟ اوہناں نوں کھواواں گے۔ پاگلے، چپ کر جا۔ سوہرے نوں؟ امی نوں کوفتے پسند نیں نا۔ ہاں۔ آ پرلیاں دے بابے دے کوفتے اڈے اڈے نکلدے آ۔ میں تے چیک کیتے نیں؟ تے میں ہن چلاں واں تے ایہی تے کرنا میں کم۔ بس کڈھ کے لہدا لہدا شاپراں چ پا لینا۔ کیوں، نال بنھ کے وی بھیجنے؟ اینے نہیں میرے کول کڈھے جاندے۔ جے میں کم تھوڑا کرن لگا نا تے میرے کول اوہ کرا۔ جان، دل نہ چھڈو۔ تسی چکنے چھڈے نیں، چلانے تے نہیں نا بھلے۔ لیا کجھ دے شے۔ کی دیاں؟ توں میرا ناں لینا۔ توں میرے نال وعدہ کیتا سی کہ کی؟ میں تیرے نال پیار کرنی، میں تیرے نال رہاں گی، جینا مرنا اپنا نال ہے۔ میں نہ، نہ، میں اپر کھلو کے تہانوں میں پچھاں کہ کیوں؟ توں وی لاہ۔ دوپٹہ۔ آ پا اوتھوں اندروں شرٹ، توں وی کچھا پا کے آ۔ تھلے چلی اکٹھے۔ لا داں۔ میں انج ہی چلدی آں نا۔ میں اتھے کھلو کے تہانوں مشورہ دیاں گی نا کہ انج کر لو تے اندر۔ ایڈا وڈا مہنگا قیمتی سوٹ پا لیا، خراب کرنا ای۔ تے میں کیہڑا وچ گٹر دے اترنا، گٹر دے تے تسی اترنا اے۔ تے جدوں میں تینوں تھلے کہنا ویکھیں تے تیرے توں پینا ہی اے نا سارا کجھ۔ نالے میری گل سنو، جتھے گٹر چ اترو گے نا، نال ہودی وی 2 سال ہو گئے نیں صاف نہیں کرائی، ہودی وی صاف کر لینا۔ بڑا تینوں ہودی دا خیال اے۔ آپ توں صاف نہیں ہوندی تے ہودی صاف کران ٹر پئی، ہودی صاف کر لئیں۔ مینوں گندی ہودی ٹھیک اے، بارے چ میرے۔ کیہڑی؟ جیہڑی ہے وے۔ مینوں خبردار ہن گٹر دا کیہا، مینوں غصہ آیا وے کہ اکدم مینوں توں بنا کی دتا۔ حالے تے میں صرف تینوں ازما رہیا ہاں کہ توں اپنے خاوند نوں کس حد تک سٹ سکنی ایں۔ ایہدے چ حد تک سٹن والی کیہڑی گل اے؟ گھر دی صفائی کرنا کوئی جرم اے، کوئی گناہ اے؟ ہاں، گناہ اے۔ کی گناہ اے؟ میری گل سنو نا، تے گٹر کھولو تسی اگوں، مطلب گلاں دے وچ نہ لگو۔ میں گٹر گٹر نہیں کھولنا۔ میں ایتھوں مکی شکی مار کے نا تیرے دند دند کڈھ دینے۔ کیوں مکی شکی مار کے؟ تینوں میں دس دتا، گٹر کھولنا اے کہ نہیں کھولنا؟ میں تینوں دس دیا، میرے ماپے آ رہے نیں تے جے اوہناں نوں گند پیا نظر آیا نا، ویکھ تے سہی کی حال بنے۔ جتھے میں پیر رکھنی آں، تیرا منہ بن جاندا اوتھے۔ ہائے، میرا منہ بن جاندا۔ آپ تے توں بڑی سرجن دھاری ایں نا، اتوں لتھی سماناں دے اپر ہی ایں توں۔ پر ہی ایں توں۔ ایہہ گند پایا ہویا وے۔ مکاؤ ایہنوں، کڈھو۔ میں نہیں کڈھنا، تیرے ماں پیو آندے نیں نا۔ ہاں۔ ویکھے گی تیری ماں تے اوہناں نوں پتہ لگے گا میری دھی کڈی سچجی اے۔ اچھا، تے تسی اوہناں نوں ضرور دسنا کہ میں کڈی کو سچجی آں۔ میں اوہناں نوں دساں گا کہ ہن بند ہو گیا ایٹ اے ٹائم گٹر، تے میں کی کراں؟ میں کیہڑے پاسے جاواں؟ ایہہ میں کھولنا گٹر، تسی کھولنا؟ کنے؟ آ پا، آ پا، آ پا، میرا سوہنا اے۔ اچھا۔ ایہہ میری جان اے نا توں؟ ہاں۔ میری جان اے نا؟ ہاں۔ ایہنوں انج پھڑ۔ ایہہ انج کر نا۔ ایتھے رکھ نی، ایتھے بنھ۔ اچھا۔ پچھے، پچھے بنھ۔ ایتھے۔ ایہہ ٹھیک اے۔ ایہہ بنھ لئی؟ ہاں۔ چل۔ کی کراں؟ ایہہ پھڑ۔ ہاں۔ ایہہ پھڑ۔ منگن چلیے توں؟ منگن کیوں چلیے؟ ہاں۔ اوہنوں توں کھول۔ ہاں۔ تے مینوں آواز دے کہ کھل گیا۔ اچھا۔ تے تھللا میں کھول دیاں گا۔ وڈا گٹر پہلے کھولو گے تے ایہہ کھلنے نیں، کی کری جاندے تسی؟ میری گل سنو، تسی گٹر چ اترو، میں اتوں پانی ڈولنی۔ پہلے چھوٹی گٹری کھولی جی، ہاں۔ فیر وڈا گٹر کھولی دا۔ توں چھوٹی کھول، میں وڈا کھولنا۔ پہلے مین گٹر کھلنا اے تے فیر ایہہ سارا گند مکنا۔ میرے نال بحث نہ پاؤ، مہمان آن والے نیں۔ ایہہ مین گٹر بند ہوئے گا، آہ پاؤں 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 کرنا تے فیر کجھ ہونا، اونج نئیں ہونا۔ جے ایہہ مین گٹر بند کرانا جے نا، اوہ وی مین گٹر کھولو فیر جا۔ میں کھول لاں گا، پہلے چھوٹی گٹری توں کھول۔ میں تہانوں کہہ تا جی، ایہنوں مکاؤ، ایہنوں گند مکاؤ، مینوں کھجھ چڑھن ڈئی اے ایہدے توں۔ چل، میں ایہہ کھولنا۔ باتھ روم والا توں کھول۔ کنے؟ توں۔ جتھے ایہہ کھلے گا، اوتھے باتھ روم والا وی کھل جائے۔ نئیں، سوری، ادھے ادھے کم ہون گے۔ جے پیار کرنی اے تے انج ای ہونا، جے زندگی نال گزارنی انج ای ہونا۔ مرنا جینا اکٹھا اے نا، ہاں۔ اک گٹر نوں میں ہتھ پاواں گا، دوجے نوں توں پائیں گی۔ آئے ہائے، باہر۔ ادھا ڈنڈا میں پھڑاں گا، ادھا ڈنڈا توں پھڑیں گی۔ تے ایہہ کی کراں گے؟ ایہہ جھوٹے لینے نیں تے ادھے؟ نئیں، نئیں، اوتھے لوڑ نئیں پینی۔ میں کھولاں، توں اندر والا کھول تے۔ ہاں تے تسی کرو نا، چلو تسی جا کے۔ ایہہ کیوں فڑائی جانی؟ ایہہ کیوں لائے؟ میں تہانوں چیزاں فڑائی جانی آں نا۔ توں رہ تے، چیزاں فڑائی جانی، ایڈا تے تیری وری دا سامان اے جیہڑا مینوں فڑانا، میں پرچھتیاں تے لاؤنا۔ میری گل سنو، کیہڑا لوکاں نوں پتہ لگنا؟ میں کیہڑا اعلان کران چلی، میں تہاڈی ویڈیو بنا کے تے واٹس ایپ تے پا دینی۔ کی ہو گیا تہانوں؟ اچھا، ہن توں چاہنی کی اے؟ میں ایہہ چاہنی کہ تسی گٹر کھول دیو، گند مکا دیو کسے طریقے مینوں۔ گند مکا دیاں؟ ہاں۔ ایہی مینوں لبھ جاندا تے 500 روپے میں اوہنوں دے دینا سیگا۔ مطلب کہ اج دھیان دے دینا سی۔ نئیں لبھ رہیا نا، ہن کی کریے؟ چلو۔ کنے پیسے دیں گی فیر؟ کون؟ گٹر کھولن۔ چل توں 700 لے لیں۔ کنا؟ 700۔ ہاں۔ باہروں بہتے پیسے مل رہے نیں۔ 2000 روپے لینے میں۔ کیوں، کی گل ہو گئی؟ گٹر کھلانا ای تے۔ کی وجہ؟ نال رائتا سلاد وی دئیں گا توں، 2000 لینے؟ رائتا سلاد میں کیوں دیاں گا؟ ہاں۔ میں اگے لبھ گیا، کوئی نئیں لبھن ڈیا۔ اج جنے وی آنا، اوہنے 2-3 ہزار توں تھلے نئیں آؤنا۔ یعنی کہ گٹر کھولن دا 2000 روپیہ توں لینا؟ یس جی۔ چل ٹھیک اے، 2000 روپیہ گٹر کھولن دا لے کے نا، مینوں دے دئیں، میں اوہدا ملک شیک پی لاں۔ لے، ملک شیک پی لاں گے۔ میں گٹر کھولن چلاں نا، میں اوتھوں ای ملک شیک تینوں دینا گلاس بھر کے، تے کر کے پی لئیں۔ ایتھے ای گلاں کری جائیں، کریں کچھ نہ، ایتھے گلاں کری جائیں۔ چلنا، میرے ایشو نئیں نا۔ جاؤ فیر، چلو خیر ہو۔ راضی؟ ہاں۔ گٹر کھول دیاں نا؟ ہاں، ہاں، گٹر کھول دیو۔ دیکھ لاں۔ ہاں۔ تے میری گل سنیں۔ چل جائیں گا وی ہن کہ ایتھے کھلوتا گلاں کری جائیں گا؟ میں گلاں ای کرنیاں نیں۔ کیہڑی؟ میری گل سنیں گی تے۔ ایہہ جنی دیر توں گلاں کر رہیا نا، اونی دیر تے گٹر کھل جانا۔ تینوں پتہ امی ہونی آن والے، کی کری جا رہے او تسی؟ جے گٹر گلاں نال کھلنا ہوندا نا، یا انج کھلنا ہوندا، جنی توں ٹیں ٹیں لائی گٹر کھل جاندا۔ میری گل سنو، موبائل تے لاؤ گانا، ہاں، ہاں۔ ہینڈ فری لاؤ کناں دے وچ، ہاں۔ تے گٹر چ اترن والی گل کرو، بور نئیں ہووو گے تسی۔ ہاں جی، یار، ایہہ موبائل چ وی پانی پانا تے کناں چ وی پانی پوا لاں۔ موبائل چ کیوں پانی پانا؟ شاپر چ بنھ کے جیب چ پانا نا۔ اچھا، تیری جان دا سیاپا کرن چلاں توں۔ اینج کر کے تسی گٹر دے وچ اترنا تے تہاڈی دنیا ای بدل جانی۔ ہائے، انج لگنا۔ ایہہ ہور ہو جانی۔ ہاں جی۔ تہانوں لگنا کہ تسی جنت چ آئے ہوئے۔ ہاں جی، گٹر نہ ہویا، تیرے ماں دا گھر ہویا، میں پیر رکھیا تے جنت چ آ گیا میں۔ ایتھے میری بڈھی بیٹھی، اوہ میری سالی بیٹھی، ایہہ میرا سالا بیٹھا، ایہہ سوہرا میرا۔ شوربا اتوں تسی کڈے شوق نال کھاندے او، تازہ شوربا۔ ہاں، تازہ شوربا۔ چلو، کتھے؟ چلو، جاؤ ہن۔ توں میرے پچھے کی لین آ رہی؟ میں نئیں آن ڈئی، میں کہہ رہی آں تسی آواز دیو، میں پانی کھولنا ایتھوں۔ پانی کھول تاکہ مینوں چوبیاں آن، میں ڈب جاواں۔ نئیں ڈبدے، کی گل؟ میں وچ وڑیا نا، خبردار جے کسے نے پچھوں پانی چھڈیا تے۔ تے اوہ محلے داراں نوں منع کر دیں؟ کر دے منع اوہناں نوں۔ میں اعلان کرا دینی اے کہ پانی کوئی نہ استعمال کرے، میرا بندہ گٹر چ وڑیا۔ دس دے، جیہنوں نئیں وی پتہ نا، اوہنوں وی دس دے کہ میرا بندہ گٹر کڈھدا وا۔ آہو، تے لوکاں دے کیہڑا منہ پھڑے جاندے نیں تے نہ بنھے جاندے نیں۔ پر تیرا میں جیہڑا نا گلا دبا دینا ای۔ میرا کس گل توں گلا دبا دینا؟ اک گھر دا کم نئیں کر کے توں راضی، توں گلا وی میرا دبانا اے، ماپے وی میرے آن ڈئے نیں، گٹر وی میرے گھر دا بند اے تے تیرا بیڑا غرق جے، توں کسے کم آؤنا کہ نئیں آؤنا؟ گھر وی میرا وا، ایتھے کم والی دے پیسے وی میں دینا، ہانڈی روٹی دے وی میں پیسے دینا، تیرے پچھلے نوں وی پروٹوکول میں دینا، تے گٹر وی میں کھولاں۔ تے کیہنے کھولنا؟ گھر کیہدا اے؟ کیہنے کرنا ہیگا؟ میں ہن ہور سیاپے کراں تے ایہہ وی میں ای کرنا اے۔ چھٹی دا دن اے نا، تسی کیہڑا اج کم تے او؟ سارے تے کماں دے اُتے نیں، تسی اللہ والوں باہر او، کھول دیو۔ لے، تینوں دوجیاں دا احساس آ بڑا۔ ہاں۔ میں تینوں کہیا تے ہے، تیرے ماں پیو آندے نیں، اوہناں نوں باہر روٹی کھوا دینا۔ میں باہر روٹی نئیں کھوانی، تینوں میں کہہ رہی آں گٹر کھول، گھر ای روٹی کھوانی۔ مینوں کچیچیاں نہ لیا کر، میں تینوں۔ نئیں تے کی کراں تینوں؟ چھپیاں نہ لے۔ میں تیرے دند کڈھنے نیں۔ میں تینوں صرف پچھن ڈیا کہ میں گٹر کڈھاں۔ گٹر میں تیار ہویا، تیرے کول من گئی اے۔ تے جا، جاندا نئیں فیر۔ میں نئیں کڈھنا گٹر، میں تینوں کہہ دتا میں نئیں کڈھنا۔ کیوں نئیں کڈھنا گٹر؟ اوئے۔